انتہائی قابل صد احترام معیت علماء اکرام، سب تو پہلے بڑی خوشی والی بات ہے، میرا عزیز میرا بھائی میری معروضات نو مختصر وقت سنو، میں کہ اللہ پاک جتنے بھی میرے بزرگ، میرے دوست، میرے بھائی، چاہے جس فرقے نال، دھڑے نال، ٹولے نال، جماعت نال، مسلک نال، گروہ نال تعلق رکھن والے اللہ دے گھر دے اندر تشریف لے کے آئیں، اللہ انہاں دا محض اپنی رضا واسطے آمنا قبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ گزارش کرانگا، میں جدہ مسجد جو وڑیا ہاں نا، مسجد دے مین گیٹ اتے لکھیا کھلوتا ہے کہ اے مسجد جڑی ہے مسلک بریلوی دی ہے، لکھیا کھلوتا ہے۔ بڑی میں خوشی ہوئی ہے، تسا پریشان نہ ہو، میں بڑی خوشی ہوئی ہے بھی یہی سمجھو کہ میرے ذہن دے مطابق پہلی بار ہے اساں فقیر لوگاں اے بھرا جڑے ساڈے ہوندے نے اے گھٹ بڑن دیندے نے، مگر اج میں کوشش کرانگا کہ جڑے انہاں دے اور ساڈے درمیان دے اندر ٹٹو ٹیریاں مولویاں وعدے گھاٹے پائے ہوئے انہاں دے میں وچوں کڈ کے جاواں۔ گل سمجھ آوندی پئی ہے میری؟ یہ انہاں لوگاں دے فساد ہیں جڑے محض روٹی ٹکر اس قرآن نو بنایا ہوا ہے، چاہے کوئی اہل حدیث ہے، چاہے کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، جس دے سامنے اے کتاب کھول کے بندہ بیان کرے تے اے دے پہلے سپارے دے موڈ تے لکھیا کھلوتا ہوئے ذالک الکتاب، ذالک الکتاب، ذالک الکتاب، اے کتاب، ذالک الکتاب، سجیاں کھبیاں نہیں، اہل حدیثاں دیاں کتاباں دی گل نہیں، اہل حدیث رنج نہ ہو جاوے میرے نال، بریلویاں دیاں کتاباں دی گل نہیں، دیوبندیاں دیاں تصنیفاں دی گل نہیں، ذالک الکتاب، ذالک الکتاب۔ اپنے ایمان نال فیصلہ کریا ہے، خدا دی قسم ہے، دن قیامت دے نہ وہابیاں مولویاں کوئی نہ چھڈاونا، بریلویاں کوئی نہ چھڈاونا، دیوبندیاں نال کوئی نہ ہونا، میں مکدی مکاواں تین تے میں جمن والی سکی ماں بھی دن قیامت دے کوئی نہیں ہومنی۔ کیا اے قرآن دوہاڈے گھر دیاں الماریاں دے اندر کوئی نہیں؟ چلو بول نہ سکدے تے اینیاں ہی تے کرو چا، اے قرآن پاک دوہاڈے گھر دی زینت کوئی نہیں؟ خدا پاک دی قسم چا کے آدا پیا، اگر اس معاشرے دے اندر سب تو زیادہ مظلوم ترین کتاب ہے تے رب دا قرآن ہے۔ ہر کتاب نو، ہر تصنیف نو، ہر واقعہ اتے تین نظر پاون دا موقع مل ویندا ہے، مگر قرآن پڑھن دا تین کدے موقع نصیب تو قرآن نو چھوڑیا ہے، اسا مولویاں دا پٹھے راہ تے لا لے۔ اج قرآن دا مطالعہ کر، اج محمد الرسول اللہ دی حدیث دا مطالعہ کر، دھڑے ختم ہو وئی سن، جماعتاں ختم ہو وئی سن، ٹولے ختم ہو وئی سن۔ میں تیرے کو پوچھدا ہاں تو کون ہے؟ کوئی آدھا میں بریلوی ہاں، میں تیرے کو سوال کراں تو کون ہے؟ وہ آدھا جناب میں سہروردی ہاں، تو کون ہے؟ وہ آدھا جناب میں مماتی ہاں، اور تو کون ہے؟ میں عشاتی ہاں، میں حیاتی ہاں۔ کوئی ایک ادھا ہو سی جڑا آکسی یار میں مسلمان ہاں، کون ہاں؟ تساں کون ہو؟ کھنانے والے، چھمو والے، سانے والے، او منڈی بھاولدین والے، ہاتھ جوڑ کے عرض کرساں زندگی دا نہیں پتا، ہٹ کے من موت نے موقع دیونا ایتھے آون دا یا نہیں دیونا، تیرے دل وچوں میں او گند کڈنا چاہنا، چھوڑ سارے ٹولیاں، رب دا قرآن نو بھی سینے نال لا لے، اے قرآن نہیں، اے 63 سالہ زندگی دا خلاصہ ہی میرے محمد پاک دا۔ تو شان لبدا ہے محمد دی کتاباں وچوں، کہانیاں وچوں، میری لکھت دے اندر مغالطہ آ سکتا ہے، میرے استاد دی تصنیف غلط ہو سکتی ہے، مولویاں دیاں لکھتاں غلط ہو سکتی ہیں، نہ اللہ دے قرآن چ ریب آ سکتا ہے، نہ محمد دی زبان چ عیب آ سکتا ہے۔ قرآن دا منکر ایک درجے دا کافر ہے، محمد دی
نبوت دا منکر، محمد دی رسالت دا منکر، اور محمد دی سیرت دا، صورت دا، محمد دے حیا دا، ادا دا، ردا دا، ندا دا، اور میرے پیغمبر دے اعلان دا، عنوان دا، قرآن دا، میرے پیغمبر دی زبان دا منکر دو درجے دا کافر ہے۔ قرآن دا منکر بھی جہنمی ہے، محمد الرسول اللہ دی نبوت دا منکر بھی جہنمی ہے۔ کون آدھا ہے کہ منکر رسول مسلمان ہے؟ کوئی آدھا ہے؟ اگلی گل ہی سن گنو، جیڑا آدھا ہے نا محمد ساڈے ورگا ہے، توجہ ہے، محمد ساڈے ورگا ہے، لکھ لعنت ہے۔ تین کیا پتہ محمد سونے دا مقام کیا ہے؟ ہائے ہائے ہائے، اتھے تے سارے نبی بھی پیچھے کھلے، اتھے سارے نبی بھی، اتھے تے خلیل ہی پیچھے، توجہ ہے، اتھے تے کلیم اللہ ہی پیچھے ودا ہے، اتھے تے جناب عیسیٰ روح اللہ بھی پچھلی صافر کھلوتے ہیں، اور سونیا اتھے تے ادریس تے سلیمان تے یحییٰ اور بھی پیچھے ہیں۔ مسلح امامت ڈھک دی تے پھب دی تے سونی لگ دی ہے، تے اس نو لگ دی ہے جس ستے اللہ نے آخری تاج پوایا ہے تے محمد الرسول اللہ بنایا۔ اللہ اکبر۔ میرا دوست بڑی خوشی ہوئی ہے، اللہ پاک اساں مسلمانن اتفاق نال خدا دیاں گھراں دے اندر رہن دی توفیق عطا فرما۔ یار کیڈی خوشی والی گل ہے، میرے بریلوی بھرا بھی بیٹھے ہو، دیوبندی بھی بیٹھے ہو، اہل حدیث بھی بیٹھے ہو، بڑی خوشی والی گل نہیں؟ اچھا باہر تساں دیہات وچ پنڈ وچ محلے وچ گلی دارے وچ سارے اکٹھے بہ ویندے ہو، باندھے ہو یا نہ باندھے؟ اور کدائی نہ بھیتے تے باندھے ہو سو اتھے تو سارے سب باندھے نہیں اکٹھے، دیوبندی بھی ہوندے نے، بریلوی بھی ہوندے نے، شیعہ بھی ہوندے نے، اہل حدیث بھی ہوندے نے، دارے وچ تہاڈا کوئی اختلاف نہیں، تہاڈی بھنڈی بندی ہے تے مسیتاں چا کے بندی ہے۔ اللہ اساں مسلماناں قرآن سنت دی سمجھ عطا فرما، یار آمین تے چا آکھو۔ اللہ سن محمد الرسول اللہ علیہ رستے تے چلا دے۔ میرے ذمے انہاں عنوان بڑا اوکھا جہا لا چھڑیا، معجزات محمد الرسول اللہ۔ آکھو شابہ صلی اللہ، زور نہ لاکو یار، صلی اللہ۔ میرا ساؤنڈ لیا تیریاں تعریفاں اکبر اسد صاحب کیتیاں چوکھیاں، تے جتنا میرا سا ہے یہ نالو یہ چوکھا چھکدا پیا ہے، میرے وجود اللہ کوئی ویک تتر بھی میرے تے رجدا نہیں، یہ تیرا سا بڑا کھچ رہا، میں خطبہ مختصر اس تو کیتا، صرف سا نہ چھکی اس نا تے انشاءاللہ اے ترائے واری سوئی جس ویلے بھائیں کہ 11 تے آئی نہ تو میں جان چھوڑ دے سا۔ ہاں ایمان تواڈے دا مینوں ہنے پتہ لگ گیا ہے، زیادہ وقت نہیں تواڈا لینا، جی اگر تہاڈی اجازت ہوئے تو میں 2-3 معجزے جڑے نا امام محمد دے تہاڈے سامنے پیش کر کے اجازت لواں تے اللہ پاک تہاڈا آمنا بھی قبول فرما کے ذریعہ نجات بنائے، میرا آمنا بھی قبول فرمائے۔ اللہ پاک اس مسجد دے خطیب نو، اس مسجد دے امام نو، اس مسجد دی انتظامیاں، اس مسجد دے نمازیاں، اس مسجد دے نال تعلق رکھن والے مسلماناں، اللہ پاک انجے سونا جنت وچ گھر دے وے جنہ اس گھر نو سونا کر کے بنائے۔ آکھو آمین۔ میرے واسطے دعا کرو کہ اللہ پاک اپنی مسیت دے وے، اپنا مرکز دے وے۔ مسیت مولوی دی اپنی ہونی چاہیے، گل لمبی ہوندی پئی ہے میرا خیال ہے، تساں کدائیں وچوں کھشکن نہ لگ پو نا، خیال بھی ہوندا ہے تے بڑی تہاڈی ہمت ہے میرے بزرگاں دی جڑے اتنا لمبی دیر بیٹھ گئے نے، تے میں زیادہ دیر تہاڈی نہیں لیونی، اے 2-4 گلاں میریاں دھیان نال سن لو، توجہ ہے۔ اللہ دے قرآن نے بڑے سونے انداز نال فرمایا، انی قد جئتکم۔ جے قرآن سمجھ آوے تے چپ کر کے نہ بویں، تے جے قرآن دی آیت سمجھ آ جائے تے اٹھ کے باہر بھی نہ پیا بھجیں۔ جے قرآن سمجھ آ جائے تے اللہ دا واسطے ایک کنوں سن کے تے دوے چو ٹپاویں بھی نہیں۔
اس نو سینے وچ جمع چا فرماویں اللہ دے قسم اللہ فرماندا ہے انی قد جئتکم بآیۃ من ربکم انی اخلق لکم من الطین کہیۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وأبرئ الأكمہ والأبرص وأحيي الموتى بإذن اللہ۔ قرآن پاک آئی تے اے قرآن پاک میں گھگالیوں تا نہیں لے کے آیا، اے قرآن پاک میری گوندلاں دی نسل دا لکھیا ہویا نہیں ہے، یہ قرآن پاک میری بلادری تے میرے ٹبر دا نہیں ہے، یہ قرآن پاک دیوبندیاں دا بریلویاں دا اہل حدیثاں دا یا شیعاں دا وکھرا وکھرا کوئی نہیں، جس دے سامنے مرضی اپیل کر او مسلمان صدیون لیا اے قرآن جیڑا ہے اس نو تم من یا کوئی نہ سارے من دے کوئی انکار کردا ہے ہائے ہائے مگر بند قرآن نو ہر کوئی منے تے کھلن منے کوئی بند قرآن نو ہر کوئی منے کیڑے طریقے نال توجہ ہے اتھو تک کہ رواں یا آگا ٹوراں سمجھ تک آئے ہو سے ویکھے میرے جٹ بھیران سمجھ آ گئی بند قرآن نو ہر کوئی منے تے کھلے قرآن نو منے کوئی اے بند ہوئے قرآن نو ہر کوئی چمدہ ہے چٹدہ ہے سینے نہ لاندہ ہے مگر کمال اے میرا دوستا اللہ دے قرآن نو پڑھیا کر اللہ فرماندہ ہے انی قد جئتکم بآیۃ من ربکم اللہ دا پاک پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام کہ دینا ڈبلنگ بند کر دیو ان جواز دی کھول دے ڈبلنگ بند کر دے تاکہ انہاں کوئی میری گل سمجھ آوے رولے رپے دا فائدہ میرے خیال ہے اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر آواز کھولو دی انی قد جئتکم بآیۃ من ربکم اللہ دی قسم حضرت عیسیٰ پیغمبر آدھا ہے او میری بلادری آلے ہو او میرے کنبے تے قبیلے آلے ہو میں ایک نشانی لے کے آیا توجہ ہے ہاں اے نہ میرے ورگیاں مولویاں تینوں آکھنا ہے قرآن دے نیڑے نہ جاویں قرآن دے متھے نہ لگے قرآن پڑھسیں تک گمراہ ہو ویسے قرآن پڑھنا ہوئے تے پہلا 16 علم سکھنے پاؤندے لے قرآن پاک ہاتھ دے اندر پھڑ کے کہہ رہے ہیں جھوٹ بولا تے اللہ اتھے ہی میری زبان نو بند چا کرے تے میں تباہ برباد کر دے وے میرا دل تے میرا ایمان فیصلہ کریں دے میری زبان دے اندر تغیر تبدل پیدا ہو سکتا ہے مگر اللہ دے قرآن دے اندر شک والی گنجائش پیدا نہیں ہو سکتی ہائے ہائے اللہ اسا مولویاں بھی قرآن سناون دی توفیق دے آکو شبہ آمین امید ہے کہ اس مسجد دے میرے بھائی تو ان قرآن دا درس ضرور دیں دے ہوں گے الحمدللہ آکو شبہ جس مسیح قرآن دا تے نبی دی حدیث دا درس ہوئے آکھو الحمدللہ
آکھو یار الحمدللہ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر فرماندے او میری بلادری آلیو میرے قبیلے آلیو میں ایک نشانی لے کے آیا اگو جماعت آلے کنبے تے قبیلے آلے آدل اچھا اللہ دا نبی آ او جڑی نشانی ہے او اپنے کولو لے کے آیا ہے نہیں اللہ دا پاک رسول دے بے آیتن من ربکم پیغمبر اپنی مرضی دا گھروں کڈ کے دین بیان نہیں کردا پیغمبر بول دے تے اللہ دی مرضی نال پیغمبر چل دے تے اللہ دی مرضی نال پیغمبر دا اعلان اللہ دی مرضی نال پیغمبر دا بیان اللہ دی مرضی نال ساڈے امام محمد جوان دی زبان میں اللہ دی مرضی نال تاں تے اللہ فرماندا ہے ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی میں تقریر تا اپنی کر سکدا میں تقریر تے اپنے مولویاں دیاں لکھتاں تو کر سکدا مگر نبی اپنی مرضی دیاں تقریراں نہیں کریندا جیڑا رسول ہوندا ہے او دے وجود تے کنٹرول تے مرضیاں چلدیاں تے اس رب رحمان دیاں چلدیاں جس دی صفت ہے اللہ لا الہ اے اس سے قرآن دی آیت ہے نا جی ان کو میرے بھرا سوچی پائن بھی پاسا بدلی پہ ہے کدائیں خیر ہوئے میں بس تھوڑا جہا اشارہ کر کے اپنی سائڈ تے آمنا ہے اللہ لا الہ الا ہو الحی ہائے ہائے الحی القیوم لا تاخذو سینۃ سیناتن ولا نوم اللہ دی قسم رب او ہے جس نو نبیاں کھلے ہے جس نے نبوتاں تے رسالتاں اپنی پیاریاں دتیاں اس رب دی صفت او سوندا نہیں بولو جیڑا رب ہوندا ہے او دے اوتے نیندراں نہیں آندیاں جیڑا معبود ہوندا ہے او دے اوتے اونگ تے اباسیاں نہیں آندیاں او جیڑا الہ ہوندا ہے او دے وجود تے تھکاوٹاں نہیں آندیاں جیڑا حاجتاں پوریاں کرن والا ہوندا ہے اس نوں خود تھندے نہیں پاوندے جیڑا مشکل کشا ہوندا ہے او میرے رب تے کدے مشکل دے ویلے نہیں آندے جیڑا الہ تے معبود ہے او دے اوتے اونگ تے اباسیاں بھی نہیں آندیاں تے موت والے جھپیڑے تے تلخیاں بھی نہیں آندیاں ہمیشہ ہی زندہ رہندا ہے تے اے میں نہیں آدا اے گل بریلویاں دے مولوی نہیں آدے دیوبندیاں دے اہل حدیثاں دے اے مولویاں دی بات نہیں اے پیغام رحمان اے پیغام رحمان منن والا کامل مسلمان منن والا انسان تے جیڑا قرآن نو نہ مننے اندر دا بھی بے ایمان تے باہر دا بھی بے ایمان میرے ہاں او مولویوں تے عام او ولیوں اللہ دی قسم نے قرآن پاک تیرے گھر دے اندر موجود ہے جیڑا خدا ہوندا ہے او سوندا نہیں تے جیڑا خدا ہوندا ہے اوہی نبیاں کمال بھی دیندا ہے اوہی نبیاں اعزاز بھی دیندا ہے اوہی نبیاں شان بھی دیندا ہے اوہی نبیاں مقام تے درجے تے فضیلتاں بھی دیندا ہے تے ہر پیغمبر دا مقام اپنا ہے ہر پیغمبر دی شان اپنی ہر پیغمبر دی فضیلت اپنی ہر پیغمبر دا درجہ اپنا کیوں
تل کر رسولو فضلنا بعضهم علی بعض، شان دے اعتبار نال، مقام دے اعتبار نال، مرتبے دے اعتبار نال، بلندی دے اعتبار نال ہر پیغمبر ہی بڑا اونچا ہے، مگر رب کعبہ دی قسم ہے جتنے بھی نبی آئے 1,24,000 یا کموں پیش جتنے بھی اللہ دے امام آئے سارے امام دا مقام ایک سائڈ تے ہوئے تے اس رسول دی شان نال، اس رسول دے مقام نال، بلندی تے عظمت نال، سیرت تے کردار نال اللہ دی قسم مل کوئی نہیں سکدا۔ جے کون پیغمبر اللہ فرماندا ہے ما ارسلنا کا الا رحمت للعالمین۔ بولو ساڈے نبی نال تا کوئی نہیں مل سکدا ہے۔ اللہ انہاں مولویاں بھی حیا دے جڑے آدن محمد میرے ورگا ہے، رسول ساڈے ورگا، تیری حیثیت کیا ہے، تیرا مقام کیا ہے۔ ہاں جے تین اج عزت ملیے تے محمد دی نبوت نال، جے تین انسانیت ملیے محمد الرسول اللہ دی دسی ہوئی توحید نال۔ او یارو مختصر اے اللہ دا پاک پیغمبر آدھا ہے میں اپنے رب دی طرف ایک نشانی لے کے آیا، اے اعلان کر دیتا انی قد جئتکم بے آیت من ربکم، نشانی اپنے ولو نہیں میرے رب کم۔ ایک گل میں حضرت عیسیٰ دی کر رہے ہیں تے کر بھی اس کتاب چو کر رہے ہیں، میں اپنے الفاظ دا ذمہ وار ہاں، اللہ دی قسم چاہ کے آدا رب دا قرآن آدا ہے حضرت عیسیٰ فرماندے پائے نانا کیونکہ میں محتاج ہاں تے اپنے رب رحمان دا کہندا تساں کہندے محتاج ہو، جڑے رب دیو صرف او ہاتھ کھڑا کرے ہے۔ ماشاءاللہ یار میں دوہاڑے تو انج ڈریا بیٹھا، تساں تے واقعی ٹھیک بندے ہو یار، واقعی اکبر اسد صاحب جڑیاں دوہاڑیاں تعریفاں کر کے گئے تساں لے کو انہاں تعریفاں اے حقیقت ہے، ورنہ کدے بھی مسیت اکٹھی نہ ہوئے آئی۔ اللہ انہاں خدا دیاں گھران انہاں مسلماناں نال آباد فرما، اللہ انہاں بھنڈیاں تے لڑائیاں تو مسلماناں دور فرما۔ اچھا اللہ دا رسول آدھا ہے میں اپنی مرضی دی نشانی لے کے نہیں آیا، بے آیت من ربکم، اے نشانیاں دیون والا کون ہے، معجزے تے کمال دیون والا کون ہے، انی اخلق لکم من الطین کہیت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ۔ تھوڑا جہا غور کرے ہے اللہ دا پاک پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام تے عیسیٰ پیغمبر اجدا پیغمبر حضرت عیسیٰ دی صرف امّے پیغمبر عیسیٰ دا بابا بولو یار جی حضرت عیسیٰ دا والد کوئی نہیں، کیوں اللہ دسنا چاہتا ہے ان اللہ علی کل شیء قدیر۔ ہاں جے میریاں مرضیاں بن جاون باپ بھی نہ ہوئے، بغیر باپ تو پیدا بھی چکراں تے معصومیت دی زندگی دے اندر
بچپن دی حالت دے اندر او جدا مارکا تے فرقے تے ٹولے تے لوگ میرے پیغمبر دی اماں تے اپنیاں زباناں چلیندے پیان ویکھو جناب جی یہ تا چنگے پیو دی تھی ہے اس کیڑا کم کر چگ بھی کھایا ہے یہ دیاں شادیاں بھی کوئی نہیں ہویاں بغیر شادی تو یہ دے بچہ کی میں پیدا ہو گیا ہے اللہ الہامی طور تے آکھے ہے اپنے والے انن نام بلا اے جڑا آیا پہ میرا عیسیٰ اشارہ کرنا تیرا کام ہے کمال وکھاونا میرا کام ہے توجہ ہے میرا دوست اشارہ کرنا تیرا کام ہے کمال کرنا میرا کام ہے حضرت عیسیٰ دی امڑیا دیئے میرے نال گل کرن دی لوڑ نہیں اے انہیں پیا اے دے کولو پوچھ گنو اگو مارکا آدنو وڈیرے جڑے داریاں ویچ پڑھو مکانا لے آن پائے وڈیرے تے سیانے بندے آدن ویک ہون گلہ ایک ہی ہو جائیاں پائی کریں دیئے یا انج سمجھ لو اور جویں ایسا منڈی بھاول دین دی بولی دین درہ دیاں ایک چور تے نالے ایک چوری نالے سینہ زوری آدھے ہیں نا ایک غلط کام کیتی پئیے تے دویا دی ایک معصوم بچے کو لو پوچھ لو یہ بڑا بولن جو گئے یا کوئی نہ جدہ اشارہ کیتا ہے اللہ فرماندہ ہے ہون کمال میں دیونا ہے کمال دیونا لکھون ہے ہون کمال میں دیونا ہے پیغمبر دی بھی عزت بچاونی ہے پیغمبر دی ماں دی بھی عزت نو محفوظ کرنا ہے اشارہ کیتا ہے اے پوچھ لو اشارہ پیچھے ہوئے ہے تے عیسیٰ پیغمبر آدھا ہے قال انی نہیں جا سائیا کاش کے کدے تساں قرآن سنو نہ لے ہوندے ادھی آیت میں پڑھیے تے ترجمہ تساں آپے کر دے وہ توجہ کرے میں محمد پاک دے حالے تے معجزے بیان کرنے تے شروع 12 تو بعد کرنے ہن میرے برا پریشان ہوئے بیٹھے بھئی اصل سے پہلے دھار ہی کڈنی ہے جی دھار ہی مجھی شجی اس علاقے وچ ہونی ہے وہ میرا ایک چاچا ہے چلو دوڑی گال نہیں اس کردا چاچا ہے میرا تے او دودھی آ گیا او سیر اتے تے او دے کولوں پوچھیا بھی چاچا دودھ وچ پانی پانا ہے اس آکھیا قرآن پاک دی قسم میں دودھ وچ پانی بولو شاباش میں دودھ وچ پانی دودھ پانی چ پانا دودھ اسی منن گل آ گئی ناراض نہ ہویا تے اساں جٹ بڑے سیانے ہونے جدہ دودھ دی اتے آ کھلوتا ہوئے نا تے او دھونا تے گڈوا تے بالٹی سے تھوڑی اڑکا کے نا پانی تلے تے سائیڈ تے دھار مار تاکہ وجکار آوے بچو ایسا دودھ بڑے چوندے اللہ اکبر اللہ غیرت ایمان نصیب فرما ناراض سے نہیں پہ ہوندے میں گل اپنی بیٹھا کردہ تو سانا ناراض ہو گیا اچھا اللہ دے پاک پیغمبر دے اشارہ ہو گیا اگو بول کے آدھے عیسیٰ پیغمبر قال انی بولو شابا بولنا ہے تو ساتھ میں تا اگے گل کرنی ہے انی عبداللہ کالا بول پہ ہے تے اس بچے عیسیٰ پیغمبر نو بلاون والا کون ہے بولو شابا یار جڑے قرآن نال تعلق رکھنا لیو یا انج سمجھو جنہاں قرآن سنن نال سکون آندا ہے تے چساں دیاں او بولے اللہ دا قرآن دا پے قال انی عبداللہ او سوال کرنا لیو انی اللہ اونا مولویان ہدایت علی کئی پوڑی چا دے جیڑے آدن قرآن سمجھ نہیں آندا یہ تا ایک دونی دونی تے
تے دو دونی چار کر کے مسئلہ کر دیندا ہے ہر کتاب دے اندر سمجھن دے اندر مغالطہ آ سکتا ہے مگر قرآن ایو جی کتاب ہے اللہ قسمہ چاہ کے آدھا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ وَلَقَدْ علماء میرے سجے بھی ہیں علماء کرام میرے کھبے بھی ہیں وَلَقَدْ اور رب جتھے قسم چاہوے تو قسم چاہوے اپنی گل نو پھباون واسطے تو قسم چاہوے دکانداریاں چلاون واسطے تو قسم چاہوے سودے بازی کرن واسطے تے جتھے میرا رب رحمان قسم چاہوے تے قسم چاہ کے آکھے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِذِكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ او کائنات والے او کھنانے آلیا او چھمو آلیا او سانے آلیا او سجے تے کھبے پنڈا وچو بنا لیا او مسلمان صدی بنا لیا او اللہ دے رسول نال محبت کرنا لیا او محمد الرسول اللہ دی نبوت رسالت نو دل جب جگہ دے بنا لیا ہاتھ جوڑ کے عرض کرے ساریاں کتاباں اوکھیاں ساریاں کتاباں مشکل مگر ساریاں کتاباں دا امام تا قرآن ساریاں کتاباں جو آسان تا قرآن ساریاں کتاباں جو آسان شابہ بولو یار ساریاں کتاباں جو آسان قرآن اے قرآن عیسیٰ پیغمبر دا مقام دس رہے ہے حال معصوم بچہ چھوٹا جیا الزام لگن لگ پین اما جانتے اللہ فرماندہ بولو سونیا ہون جے بولے نہیں تے رولا مکدہ نہیں تے جے بولے نہیں تے پھڑیاں مکدیاں نہیں یہ قرآن سارے رولے مقامن آیا ہے یہ پھڑیاں تے لڑائیاں تے جھگڑے چھیڑے جیڑے او ختم کرن واسطے آیا ہے قرآن پھنڈی نہیں بناتا قرآن لڑائیاں نہیں پاندا قرآن مسلمان آپس دے اندر لڑن دا درس نہیں دیندا عیسیٰ پیغمبر آدھے انی عبداللہ او لوگو کان کھول کے سن لو میں دعنا دا پیا تے میں آپ نہیں آدھا بلاون والا کون بولو یار من بلاون والا کون ہے تے جملہ کیڑا ذکر کر رہے ہیں انی عبداللہ میں کون شابہ بولو یار میں اللہ دا بندہ تے چا آنکھ ہوئی بندہ آنکھن تو بھی ڈر گئے ہاں جی میں اللہ دا بندہ تے چھڑا بندہ نہیں میں چھڑا بندہ نہیں انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی وجعلنی مبارکہ ہائے ہائے واہ قرآن کیڑیاں چسن تیریاں تلاوتاں کرن نال آدھا ہے میں اللہ دا بندہ بھی ہاں اللہ میں کتاب بھی دیونی ہے میں نبوت دا سیرہ بھی پواونا ہے یا پیغمبر اپنی قوم نو اکٹھا کر کے آدھا پہ ہے بے آیت من ربکم میں ایک نشانی لے کے آیا او کیڑی نشانی ہے اپنے گھروں لے کے نہیں میرے ربکم میں اپنے گھروں کھاڑ کے نہیں آندی میں اللہ دی کھلی ہوئی تے عطا کیتی ہوئی اج دوان دساون آیا اچھا اللہ دا پیغمبر کم کیڑا کردہ ہے تھوڑا جیا میرے تیرے غور کرے ہے اللہ دا پاک پیغمبر مٹی لیندہ ہے او دے وچ پانی پاندہ ہے پانی پا کے او جی میں تیرے میرے گھر دے اندر تیریاں میریاں ماما تے بھینا جڑیاں ہونیاں تھمی ویلے آٹن مکھیاں ودیاں دینیاں ہونیاں
تیرے میرے واسطے پھلکے تے روٹیاں بنائنیاں عیسیٰ پیغمبر انجے مٹی نے گو کے او دے وچ پانی پا کے او دے تھوڑے جے انجے پرندے بنا کے چھوٹیاں چھوٹیاں چڑیاں چا بنائندا ہے کبوتر چا بناندا ہے تے کاں بنائندا ہے تے جداں اللہ دا پاک پیغمبر پرندہ بناندا ہے او دیاں لتاں وی بناندا ہے توجہ ہے اساں چھوٹے چھوٹے ہوندے آسے ہن خیال تے سو پچھا ٹر گئے جن کھاڑے وچ تے نہراں وچ نہاندے آ ہن تے اساں پھنے کھا مولوی ہاں ہن سانوں کو پیچھا یاد کراوے تو ایڈو سرا ہے تے کردا کی آئے ناراض تے نہ پے ہوندے ہیں جی جدوں بندے چھوٹے چھوٹے بچے ہوندے انہاں دیر توجہ کیتیاں کر جٹاں دا پتر جڑا ہوندا ہے او حالے نکیرے ہی ہوندا ہے تے ہلاں زمین وچ وانیاں شروع کر دیندا ہے پانی لاونے شروع کر دیندا ہے کیاریاں بناندا ہے ٹوٹے بناندا ہے کیوں ان فطرتی طور تے نسبت جے اپنی اس تربیت نال اللہ دا پاک پیغمبر حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چھوٹے چھوٹے پرندے بنا کے انی قد جئتکم بآیۃ من ربکم انی اخلق لکم من الطین کہیۃ الطیر کہیت الطیر جداں چھوٹا جی چڑی بنا لیندا ہے فانفخ فیہ توجہ ہے فانفخ فیہ حضرت عثمان صاحب موجود ہیں میرے بھائی جان موجود ہیں رب دا قرآن دے فانفخ فیہ واہ قرآن تیرے سمجھاون تے قربان جاواں فانفخ فیہ فانفخ فیہ تھوڑا جہا جے توجہ کرو مسئلہ اج حل کر کے جاواں گا میں تا رولے وچ گل چھڈن دا عادی نہیں ہاں میں تا گھٹی رب دے قرآن دی اپنے استاد علامہ احمد سعید خان نے دتی ہے میں تے کلیم اللہ ملتانی نے گھٹی دتی ہے تے رب دے قرآن دی دتی ہے فانفخ فیہ فانفخ فیہ ہن اہل حدیث میرے نال رنج نہ ہو جاوے بھی تو اپنے استاد دا نام کیوں لیا تے جا رنج ہونی تے ہو جا میرے رزق دا مالک رب رحمان ہے میرے نفع دا بھی مالک رب رحمان ہے میری عزت دا مالک بھی رب رحمان ہے میرا کار مختار رب رحمان ہے میں روزیاں دیون والا رب رحمان ہے جے ماں دے پیٹ دے اندر 3 سالم رکھیا انجے ہے نا اتھے نقصان کوئی نہیں پہنچیا تے اتھے ایوی نقصان کوئی نہیں کر سکدا مار لے پھوکے چلا لے جادو مار لے گٹ تے جڑیاں پٹھیاں سدھیاں ہلا بانیاں نہیں چلا لے میرا ایمان ہے جدا تعلق رب دے قرآن نال ہوے او جدا تعلق میرے محمد دی زبان نال ہوے 14 طبق دی کائنات زور لا لوے او دا وال وی ڈنگا کرن دی طاقت بولو یار او دا وال بھی ڈنگا کرن دی طاقت کوئی نہیں گل مختصر کر دیا فانفخ فیہ جداں پرندہ بنا کے انجے چڑی کبوتر بنا کے اللہ دا رسول کے کردہ توجہ ہے او دے اندر کہ کیتا فانفخ فیہ اپنا پھوک ماریا قاری عثمان صاحب بس کر دئیے جی نہیں ڈلی کی تھی نہیں پانی جب میں پانی پیتا نا تو یہ نہ آکھنا پٹرول تے چلتا ہے جزاک اللہ یہ دیاں محبتاں ہیں تے میری عادت نہیں تقریر دے دوران پانی پینا میں 2 گھنٹے بعد کو گھوٹ بھردا توجہ ہے نا میں بس گل جی اے مصیبت ہوندی ہے اساں لمبی سڑک اتنے چلن دے عادی ہونا جیسے موڈ باہر رہنے سے ٹائم ختم ہو جاتا ہے چلو بہرحال مختصر دے 2 گلاں سن لو فانفخ فیہ جداں پھوک مارے میرے عیسیٰ نے
تے پرندہ سچی مچی وچ اڑ گیا ہے توجہ ہے اے قرآن اللہ مسئلہ ہی نے فَأَنفُخُ فِي فَيَكُونُ حال ہوئے جدہ مار کے ویکھے ہے اور جدہ سجنہ تے بیلیاں ویکھے ہے حال ہوئے یار اساں تے آدیا سے عیسیٰ کوڑے نعوذ باللہ اے نبی شبی کوئی نہیں اے انجے آدھے میں اللہ دا بھیجے ہویا اے انجے آدھے میں رسولا اے انجے آدھے میں اماما ویکھو یار اساں تے آکھے بنا پرندہ تے اڑا اور جویں اساں دے یار فلانا جیڑی او تلیو تے سریا جما چھڑیندا ہے او تے جناب لوہے تے لکیراں کر دیندا ہے اج لوہے تے لکیر کر دتی عیسیٰ نے فانفخ فی فیکون جدہ پھوک مارے تے پرندہ سچ موچے چ اڑ گیا تے اگوں آدھے نے کمال تیرا ہے ہائے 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 اور نوجوانوں غور کرے خدا پاک دا قرآن میرے ہاتھ دے اندر سوال کرنا لی قوم سوال کر رہی ہے من گیا کمال تیرا ہے من گیا تیرے ہاتھ دی صفائی ہے اگو اللہ دا پاک پیمبر آدھا ہے فَانفُخُ فِي فَيَكُونُ اور سن لو دھیان نال تے کان کھول کے فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ پرندے دے اندر پھوکتے میں مارے اڑایا میں نہیں توجہ ہے اس نو پر میں نہیں دیتے میں تا مٹی دا نشان بنایا تا بت بنایا میں نو اس آکھے پھوک مار میں پھوک مارے آسرا میں کیتا ہے کمال میرے رب رحمان دے فَيَكُونُ بِإِذْنِ اللَّهِ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ اگے اللہ دا قرآن آدھا ہے ہن ایک بندہ انہاں دے وچوں آ گیا ہے او آدھا ہے جناب جی من کوہڑ دی مرض ہے من فلانی مرض آ گئی ہے تو فلانی آ گئی وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ من فلانیاں بیماریاں ہیں تے اللہ دا رسول انجے ہاتھ ودا پھریندا تے پھوکا ماردا ہے تے اللہ اپنی رحمت نال انہاں نوں شفا دے دیندا ہے او وات وی آدے نانا لگدا انجے کہ تو دو نمبری کیتی ہے جے اساں تینے نبی تے رسول تاں مننا ہے ٹور ذرا قبرستان کتھے قبرستان دے اندر تے ایک گل اگر ناراض نہ ہو تے پوچھ سواں قبرستان دے اندر جیندے ہوندے قبراں جیندیاں دیاں نہیں ہونیاں قبراں جیندیاں دیاں کوئی نہیں ہونیاں جے میرے تے یقین نہ آندا قرآن ہاتھ دے اندر ہی دہاڑے اندر میرے ایو جے بزرگ بھی بیٹھے جنہ دیاں ماواں دے جنازے ہو گئے جنہ دے باپ فوت ہو گئے جدہ توڑی تیرا باپ زندہ آئی تو دفنایا نہیں ناراض سے نہ ہوندے جدہ توڑی تیری امی جان زندہ آئی تو ادیاں عزتاں تے قدراں کردہ رہ گئے جدہ موت آئی تے گھارے چ نہیں رکھیا انہاں جا کے ڈیرا قبرستان دے اندر لا لیا اللہ جنہ دے بزرگ فوت ہو گئے ماواں فوت ہو گئیں پھرا بھین دنیا تو چلے گئے اللہ ایمان دی حالت جڑے گئے انہاں سارے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما دے آکھو یار آمین یہ دعا تے میں تیرے واسطے کر رہا اللہ انہاں میرے بھائیاں دیاں والدین نو بھیڑاں پھراون جنت دے اندر اللہ مقام دے اگلی گل مکدی مقاماں قبرستان دے اندر عیسیٰ پیغمبر چلے گئے انہاں آکھے اساں تینوں نبی تاں مننا ہے اے قبر والے نوں اٹھا اس نوں اللہ دا پاک پیغمبر اللہ دا رسول احیی الموتا اللہ دا رسول انجے اشارہ کریں ہے اٹھی بیو اللہ دا بندہ جدہ مردہ اٹھ کھلوندہ ہے قبر دے وچو او آدن ہاں اے کمال تیرا ہے واہ ربا تیرے سمجھاون تے قربان جاواں حضرت عیسیٰ دا کوئی نہ بے اذن اللہ اے کمال میرا نہیں ہمیشہ جیون جو کہ رب رحمان دے
آؤ یار میرے محبوب محمد الرسول اللہ دی بھی ایک دو مثال دیواں اللہ دا پاک پیغمبر ہے اللہ فرماندا ہے سونیا 5 منٹ بیٹھے رہا سو صرف 5 منٹ اللہ دی قسم اللہ فرماندا ہے سبحان الذی اسرا آکھو یار اسرا بے عبدی سبحان الذی سبحان الذی سبحان الذی یہ میری تعریف نہیں تیرے خدا دی تعریف ہے یہ میری تعریف نہیں تواڈے رب رحمان دی تعریف ہے یہ میری تعریف نہیں یہ مشکل کشا دی تعریف ہے حاجت روا دی تعریف ہے نفع تے نقصان دے مالک دی تعریف ہے تے تعریف کرن اللہ ساری کائنات دا امام محمد جوان ہے تے اللہ دا رسول کے کھلا دے اسرا بے عبدہی اللہ فرماندا ہے تھوڑی جی میری تعریف کر تے اعلان کیجئے میرا پاک پیغمبر سبحان الذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حوله بارکنا اللہ فرماندا ہے اسا اپنی رحمت علیاں ہواواں نال گھیر لیا سجیو بھی رحمت کھبیو بھی رحمت اتو بھی رحمت تلیو بھی رحمت بارکنا حوله محمد میریاں رحمتاں دے تلے تے میرا محمد ساری کائنات چو بلے بلے میرا محمد ساری کائنات چو بلے بلے اللہ فرماندا ہے اساں اپنے محمد رسول اللہ نے سیر کروائی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا نشانیاں دکھائیاں کمال دکھائے جنتاں دکھائیاں جہنم دیاں ہول ناکیاں دی بھی نشان دئی فرمائی ہائے ہائے جدہ سیر کر کے میرا محمد رات دے کچھ حصے دے اندر کچھ میرے بھرا جڑے ہوندے نا جنہاں چوکھا توحید دا حیضہ ہو ویندا وہ آدھے میرا جلی گل مڈو ہے ہی کوڑ لا حول ولا قوت الا باللہ انج نہیں ہو جاونا چاہیے بھی مڈو قرآن دیاں ایتاں دا انکار آگے پیچھے دے کوئی پتہ نہیں او بھائی یہ 15واں سپارہ ہی نے پہلی آیت ہے اللہ فرماندا ہے میں آپ سیر کروائی مڈ دے اندر ایک لفظ اللہ نے استعمال فرمایا سبحان لفظ کے فرمایا آکھو یار سبحان اور ساڈا رب سبحان ہے دوہاڈا رب کون ہے جنہاں دا رب سبحان ہے او بولیا دوہاڈا رب کون ہے دوہاڈا رب کون ہے دوہاڈا معبود کون ہے دوہاڈا مشکل کشا کون ہے دوہاڈا حاجت روا کون ہے اوے 3 بیٹیاں تے بیٹے دیون والا او ہے جدی صفت ہے سبحان کیا صفت ہے سبحان اس سبحان نے اپنے محمد جوان نو سیر کرائی کہ کرائی سیر کرائی تے جدہ سیر کر کے واپس آ گیا امام محمد رسول اللہ سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم حتیم دے مقام تے اللہ دے پاک رسول تشریف فرمائن مکے دیاں قریشیاں اللہ دا پاک رسول فرما رہے ہیں او مارکا میں رات دے کچھ حصے دے اندر ساریاں ہی سیراں کار آیا خدا دی قسم ہے منن والیاں تے قربان جاواں تے محمد نو بھوکن والیاں تے قربان جاواں
منن والوں دی شان کیڈا اچا ہے جداں یہ جملے سنے قریشی آدن ویکھو یار گل مننے چ نہیں آندی راتوں رات ہائی جا مشرک انا مشرک نو پتہ جی بیچارے نے کوئی نہیں ہوندا حالانکہ موڈے چ لفظ کیڑا ہے سبحان ان اللہ علی کل شیء قدیر میرے مالک واسطے کوئی کام مشکل ہے او تے کن فیکون کن آکھن دے اندر دیر ہو سکتی ہے رب دے کام کرنے چ دیر ہے اچھا جداں یہ جملے بولے او کہن لگے اساں ایک واسطے تے نال من لینے ہیں تساں آدے ہو کہ میں جناب اینا مسیطاں وچ بھی گیا میں بیت المقدس وچ بھی گیا جے توں واقعی گئے اے محمد بن عبداللہ جے توں آدے اسرا میں سیرا کر کے آیا میں جنت دے معائنے کر کے آیا میں اپنے رحیم کریم نال گلاں کر کے آیا ٹھیک ہے اساں من لینے ہیں مگر ساڈی ایک شرط ہے ساڈی ایک کیا ہے شرط اللہ دے رسول فرماندے نے ہاں دساویں اگوں کہن لگے توجہ ہے محمد پاک جی اساں من دے تایا دسا بیت المقدس دیاں الماریاں کتنیاں توجہ ہے میں گل مکیندا پیا بس بزرگو اے 2 منٹ میں گل مکاندا پیا بیت المقدس دیاں کھڑکیاں کتنیاں اچھا ٹی آر پہ ہویا یا بیاری دے بالین گاڈر انت چھدیر کنج دن اللہ دا رسول پریشان ہویا ہے کیوں میرے محمد پاک مثال دے طور تے او جے میں اتھے تقریر کرن آیا جے میرے علاقے دا کوئی بندہ آکھے اوے التا فرمان گوندلا تو جے کھنانی گیا ہے تے دسات صحیح انہاں جڑی سیلنگ کرائیے او دے کھانے کتنے میں آکھنا بھی اے دا ہن اتلی منزل یہ دے وچ اکول والی گل میں تقریر کرن آیا یا یہ کھانے گڑن آیا ہاں جی محمد پاک بیت المقدس دیاں کھڑکیاں تے دروازے تے الماریاں گنن واسطے نہیں گئے مگر جداں پریشان ہویا میرا محمد اللہ فرماندا لا امرو کا او شالا زندگی دا دھاگا لمبا ہوئی او جتھے پیر ہوئی شالا نت خیر ہوئی وسدار میں او میرا محمد او شالا تین تتی واوی نہ لگے لا امرو کا لا امرو کا لا امرو کا او شالا جدڑی دا دھاگا لمبا ہوئی اور جیندے جیوی میرا پیغمبر اینا پلیتا مشرکان دی وجہ تو پریشان نہ ہو آنکھیں نہ مشرکان آنکھیں نہ غیر اللہ دیا پجاریل چیلنج کرنا تیرا کام میں جواب دیونا میرا کام میں تے جواب میں اپنی مرضی نال بالکل بھی نہیں دیونا کیوں ما ینتقو عن الہوا میں اپنی مرضی نال نہیں بولیندا میں بولدا تے اللہ دی مرضی نال میرا قول تے اللہ دی مرضی نال میری سیرت اللہ دی مرضی نال میری صورت اللہ دی مرضی نال میری صداقت اللہ دی مرضی نال میری شرافت اللہ دی مرضی نال اور میری ابدیت نصیحت وصیت اللہ دی مرضی نال میرا اوسر تے یوسر تے فکر تے فکر اللہ دی مرضی نال میرا پیغام اعلان عنوان قرآن اللہ دی مرضی نال میں اپنی مرضیاں نہیں چلاندا اچھا بکھاتے دسا اللہ پاک فرماندا ہے بلا میرا پیغمبر اللہ دے پاک رسول انجے تشریف فرما ہو گئے اللہ پاک نے بیت المقدس نو چاہ کے محمد دیاں اکھاں دے سامنے چا کیتا ہے دس میرا پیغمبر الماریاں کتنیاں بیت المقدس دیاں دسا میرا پیغمبر چھتیر کنج دے بیت المقدس دا جداں دس دے پین تے مشرک جیڑا ہے او دے بارے دے اندر اللہ فرماندا ہے فَبُہِتَ الَّذِي کفر انجے مکار منہ ہو گیا تے جواب کوئی نہیں آیا جواب موجزے دے اندر
ہاتھ نبی دا ہوندا ہے کمال اللہ دا ہوندا ہے، ہاتھ نبوت دا ہوندا ہے کمال کس دا ہوندا ہے؟ مکدی مکائیے یار، وقت بڑا ہو گیا ہے، دعا بھی کرنی نے، تساں بھی گھر جاونا ہے تے حال من شاء کے کلو وشربو بھی کرنا ہی نے، کھاونا پیونا۔ اچھا اچھا ماشاءاللہ ہن میں پتہ لگا ہے بھئی ڈاڈے بھائی تسلی نال بیٹھے ہوئے ہو، میرے واسطے کوئی نہ بیٹھے ہو۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ آؤ میرے پیغمبر محمد رسول اللہ، خدا دی قسم ہے اللہ نے مقام ہی اتنا دیتا ہے نا، درجہ ہی اتنا دیتا ہے۔ غزوہ خندق دا موقع ہے، صحابہ کرام پیٹ تے پتھر بدھے ہوئے، اللہ اکبر۔ اللہ دے رسول نے ایک صحابی آدھا یا رسول اللہ میں پیٹ تے پتھر بدھا ہے، میرے محمد نے قمیض مبارک چاہ کے فرمایا من بطن ہی ان حجرین، تو ایک بدھا ہویا ہے، محمد دو بدھے ہوئے، میں پیٹ تے پتھر بدھے ہوئے۔ او کھنانے آلیا تو اس پیغمبر دا امتی ہے، اس محمد سونے دا کلمہ پڑھے جس نے پیٹ اتے پتھر بن کے قرآن تے اپنا فرمان تیرے گھر دیاں الماریاں تک پہنچا دیتا ہے۔ عزت کر میرے محمد رسول اللہ دی۔ جابر صحابی کو برداشت کوئی نہ ہویا، بھج پیا گھر دے اندر، اپنی زوجہ حیات نو آدھا ہے میرے محبوب محمد نو بڑی پیاس تے دکھ تے پریشانی دے اندر ہیں، دکھاں لگیاں ہوئی ہیں، بھوک لگی ہوئی ہے، جلدی جلدی کوئی کھانا تلاش چا کریں، ہاں کوئی بکری شکری دا بچہ ذبح کر کے تھوڑا جہا جواں دا آٹا پکا کے رین پکا تے میں محمد سونے دی اج دعوت کرنا چاہنا۔ ڈھیر دن ہو گئے، امام محمد رسول اللہ نے کھانا کوئی نہیں تناول فرمایا۔ جیوں جابر صحابی محمد پاک سونے کول گیا نا تے آدھا یا رسول اللہ میرا دل کریندا ہے اج تساں میرے گھر دے مہمان بنو۔ اچھا صحابی رسول جیوں ایہ گل کیتی، نبی پاک نے سارے صحابہ نے مخاطب ہو کے فرمایا او صحابیو اے جڑا میرا یار ہی نے نا جابر صحابی، اے اج پتہ ہے کی یاد کھلا ہے؟ اکھے جی یا رسول اللہ، اکھے اج تہاڈی دعوت ہے میرے گھر۔ حالانکہ جابر نے فرمایا یا رسول اللہ تہاڈی تے چند بندیاں دی میرے گھر طاقت ہے، سارے ان روٹی کھواونا میرے اختیار وچ کوئی نہیں۔ نبی پاک نے سارے آکے اعلان کر دیتا، جابر گھر جا کے آدھا کرما لیے کام لمبا ہو گئے ہیں تے جیوں ویکھیا نا وہ بھڑولی وچ اگے تے بھڑولیاں ہونیاں تے ہون تے کام جدید آ گئے، اگے کچھ مٹی دے بنے ہوئے ساڈے گھراں دے اندر بھڑولے ہوندے ہن، انہاں وچ دانے تے آٹے ہوندے ہن، جدید دور آ گیا ہے۔ صحابی رسول آدھا ہے میں تا چند بندیاں دی تے سونے محمد دی دعوت کیتی ہے تے رسول پاک نے سارے نے اعلان چا کیتا ہے۔ اگو جابر دی گھر والی وی خدا دی قسم ہے کیڈی حوصلے والی عورت ہے، آدھی جابر تو تے نہیں یہ کام کیتا، اکھے نہیں اعلان کرن والا جے محمد ہے تو اپنا کام کر، محمد الرسول اللہ اپنا کام کر سی، محمد الرسول اللہ تے خدا پاک دا اپنا کام۔ جیوں اللہ دے رسول جابر صحابی دے گھر آئے، نبی پاک فرمایا جابر تھوڑا جہا آٹا لے آویں آ نا، تے جیوں آٹا آیا محمد پاک نے اپنی تھوک مبارک اس آٹے وچ لائی تے رسول پاک فرمایا لے جابر ہن بلا لے محلے دیاں عورتاں، پکاونا انہاں دا کام ہے، کھواونا تیرا کام ہے، میں محمد ضامن ہاں، میرا رب تیرے آٹے تے تیرے سالن وچ مکن نہیں دیندا۔ کمال کہندا ہے ہاتھ نبی دا ہے، کمال کس دا ہے؟ شان سب تو اونچی ہے میرے محمد پاک دی۔ ساڈے رسول نال رسول کوئی نہیں رل سکیا، ساڈے نبی نال نبی کوئی نہیں رل سکیا۔ میری دعا ہے کہ اللہ اساں مسلماناں سونے پیغمبر دی عزت تے قدر کرن دی توفیق عطا فرما۔ تے دہاڑے بھی 12 وج گئے تے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا تو بعد فوری طور تے